اپنے موئے مردے دی خاک لے کے ایہناں دے سامنے لیا کے پیش کردے نیں تے فیر اوہنوں جتھے وی مطلب دبنا ہوندا اے، روڑھنا ہوندا اے، ہوا چ اڈانا ہوندا اے۔ ایہہ پراں ویہندے او نا پئے، جیہڑا تہانوں سمندر دریا نظر آؤندا اے نا پیا، ایہدے وچ ایہہ خاک شاک روڑھ لیندے نیں، مطلب ساڑ سوڑ کے، کجھ ساڑدے نیں، کجھ دبدے نیں، وغیرہ وغیرہ۔ ایہناں دا اپنا اپنا مطلب۔ نال ایہہ جنہاں دے کوئی مرے نیں، ایہناں دے وچ کوئی ڈب ڈب کے یا جیویں مرضی، ایہہ فیر اوہناں نے کشتیاں رکھیاں نیں، اوہ فیر اوہدے وچ اپنیاں مویاں دا اپنے حصے دا چندہ پا کے جاندے نیں۔ جیہڑے ایتھوں دے لوک نیں، اوہناں دا اگر جے کوئی مر جاندا اے تے اوہدی مطلب خاک شاک لے کے یا مطلب اوہدی روح نوں شانتی پہنچان واسطے مطلب اوہدی خاک راکھ ایتھے لے کے آؤندے نیں، یعنی پھیرا لوا کے ایتھے۔ ایہہ اندر تسی ویہندے او پئے۔ ایہہ چلو اسی ایہناں دے بارے کوئی ایسا ویسا کمنٹ نہیں کردے، مطلب سانوں تے نہیں نا پتا کہ ایہہ کیہڑے احترام دے نال، ادب دے نال ایہناں دی پوجا پاٹھ کردے نیں۔ ہن ایہہ اندر جیہڑیاں تصویراں تہانوں نظر آؤندیاں نیں پئیاں، جو ایہناں دے ایہہ معبود پئے نیں، اوہناں دے مجسمے پئے نیں، اوہناں دے مطلب بت پئے نیں، ایہہ ایتھے اپنے موئے مردے دی خاک لے کے ایہناں دے سامنے لیا کے پیش کردے نیں تے فیر اوہنوں جتھے وی مطلب دبنا ہوندا اے، روڑھنا ہوندا اے، ہوا چ اڈانا ہوندا اے۔ ایہہ پراں ویہندے او نا پئے، جیہڑا تہانوں سمندر دریا نظر آؤندا اے نا پیا، ایہدے وچ ایہہ خاک شاک روڑھ لیندے نیں، مطلب ساڑ سوڑ کے، کجھ ساڑدے نیں، کجھ دبدے نیں، وغیرہ وغیرہ۔ ایہناں دا اپنا اپنا مطلب نا، جیویں مسلک ہوندے نیں نا، فرقے ہوندے نیں، اوہناں دے وچ اگوں مسلک ہوندے نیں۔ ہاں جی، مذہباں دے وچ اگوں فرقے، مسلک، انج ایہناں دے وچ وی کئی نیں، کوئی ساڑ لیندے نیں، کوئی دب دیندے نیں، کوئی کجھ کردے نیں۔ اوہ فیر جیہڑے ایس ایریے چ آؤندے نیں نا دوبارہ، اوہ ایتھے خاک نوں پھیرا لوا کے گئے ہوندے نیں نا، اوہ فیر ایتھے آ کے کوئی اگربتیاں چاڑھدے نیں، کوئی پھل چاڑھدے نیں تے ایہہ ایہناں دا کھلوتا وے جیہڑا مطلب کہ اگے سمجھو متولی کہہ لو کہ مطلب اوہ گائیڈ کردا اے یا مطلب ایتھے ڈیوٹی دیندا اے، اوہ پھل شل سوارے سورے کردا پیا، مطلب زوم کر کے وکھانا سی نا، ہیں؟ ایہہ اگے پھل شل رکھے نیں، اگربتیاں رکھدے نیں، فیر اوہ چندہ پیسے تھلے، ایہہ جیہڑیاں اگے صندوقڑیاں پئیاں نیں نا، ایہناں دے وچ فیر مطلب اوہ جو ایتھوں دی کرنسی اوہنوں ریل آہندے نیں، اوہ فیر پاندے نیں۔ فیر ایہہ جیہڑے جیہڑے جیویں جیویں مرے ہوندے نیں، فیر اوس حساب نال ایہہ جنہاں دے کوئی مرے نیں، ایہناں دے وچ کوئی ڈب ڈب کے یا جیویں مرضی، ایہہ فیر اوہناں نے کشتیاں رکھیاں نیں، اوہ فیر اوہدے وچ اپنیاں مویاں دا اپنے حصے دا چندہ پا کے جاندے نیں تے اوہدا فیر ایتھے اگربتیاں، پھل شل جیہڑے نیں نا، چڑھائے جاندے نیں۔ فیر ایتھے ایہہ ویکھو نا، ایدھر آ کے وکھاؤ، ایدھر آ کے وکھاؤ۔ ایہہ جیہڑا نا ایہدے وچ اگربتیاں بالیاں جاندیاں نیں۔ اوہ جیہڑا نا اوہ کوئی دماغ اے کسے مردے دا تے اوہنوں کوئی لا کے نا شے تے اوہ وچ کڈھ لیندے نا اوس ٹائم تے اوہ لا کے تے اوہنوں مطلب ساڑیا جاندا وے۔ ایہہ ویہندے او پئے، ایہہ ہن ساڑیا جاندا۔ ایہہ باقاعدہ بنائی ایسے واسطے جاندی اے کہ ایہدے وچ مطلب اوہ کم کردے نیں۔ تے ایہہ جیہڑا ایہہ اگربتیاں، موم بتیاں ایہدے وچ اوہ بنی جاندی۔ فیر جیہڑا بندہ کوئی مطلب بیمار ہوندا اے ایہناں دا، اوہدا کوئی زخم زخم ہوندا اے، اوہ مطلب ایہناں دا عقیدہ اے کہ ایتھوں ایہہ ملم جیہڑی اے نا، ایہہ کھڑ کے ایہناں دے اتے لاہندے تے اوہنوں فیر اوہ پھنسیاں دا، پھوڑیاں دا، زخماں دا آرام آ جائے گا۔ ایہہ وی سارا ایسے طرح وی ایہہ وی اگربتیاں لگیاں، جیہڑیاں میں اگے گل پیا کرنا نا، ایہہ اگربتیاں لگیاں نیں ایتھے۔ سو ایہہ مطلب ایہناں دا سلسلہ، ایہہ جیہڑا جی تسی جھنڈا ویہندے او پئے، ایہہ جتھے جتھے وی لگے ہوندے نیں، سمجھو ایہناں دی ایہہ مذہبی علامت اے جی۔ ایہناں دے اپنے اپنے فیر جیویں نوشاہی نیں، قادری نیں، قلندری نیں، جیہڑے سہروردی نیں، رنگ نیں نا اوہناں دے اپنے اپنے، ایسے طرح ایہناں دے وی فیر اپنے مذہبی رنگ ہوندے نیں۔ باقی جی ایہدے نال ای اجازت دیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے جی، اچھی لگے تے شیئر اگے کردے رہیا کرو۔ اللہ سوہنے دے حوالے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔